عید دے دن گزرے سارا زمانہ نوے کپڑے پہن کے نہ تے خوشیاں پہ مناتا سی تے جنہ دے ماں پہ ٹر گئے تو عید والے دن بھی جا کے قبرستان ماں پہ دیاں قبراں تے بیٹھ کے پہ روتے سے تو آج یاد پھر بھی ماں پہ ہوندے سکھ رب دے بھی یاد پھر بھی ماں پہ ہوندے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرما دے میں سواری تے بیٹھ کے کوہ طور تے آیا عرض کی تھی یا اللہ او ولی تے میں نبی نبی نو ولی کو بھیجے کہ اللہ دا قرآن گوائے اللہ نے موسیٰ نے خضر کو بھیج کے دسے آؤ نبیاں نو ولیاں دے بوئے جان دی لوڑ نہیں پر میں بھیج کے امت نو دسنا چاہنا جدو کدے اوکھا ویلا آوے پھر انہاں کو لایا کرو جڑے ویرانے چ بیٹھ کے رب نال یاری لائی انہاں دے دروازے تے آیا کرو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ انہوں انہیں مرتبے دیتے نہیں بدلہ دے ٹکڑے زمین تے بلا لے اللہ نے فرمایا موسیٰ تو اس گل تو حیران نے بدل دے ٹکڑے زمین تے بلائے فرمایا کدے بابا ہاتھ چوکے دعا کرے عرض کرے یا اللہ آسمان زمین پہ اتار دے فرمایا دعا مانگی یہ بھی مان لانی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا بیٹھتا میں ماں دی دعا وال پیا ماں کرے دعا تے بنی اسرائیل دا پتر بنے بلی تے جے اج بھی ماں دعا کرے تے ولایت دا دروازہ تے رب نے بند کیتا ہی نہیں اج بھی پتر بلی بن سکتا ہے پر کوئی دعا لین والا پہ ہو ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو پوچھے بھائی آصف نزدیک صاحب جو کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی 6 سال دی عمر ہوئی نا ایک دن کملی والے گھر آئے تے ویکھیا ماں پہ ہو گئے آکے ماں دے گلے چ باواں پا کے تے لب ماں دے لباں تے رکھ کے عرض کیتی اماں میں تے دنیا دیا ماواں روندیاں چپ کراواں تو میری ماں ہو کے رو رہی کیوں رو رہے ہو کسے دکھ دیتا ماں نے سینے لا کے آخیا نہیں سونے میں کسے دکھ نہیں دیتا امی روندے کیوں آخیا میں پتر اج میں تیرے باپ عبداللہ دی یاد پئی ہوگی اج میرا دل کہتا میں مدینہ تے کہ جاواں تے عبداللہ دی قبر تے تینوں کھڑیا کر کے آکھاں عبداللہ تو تے مینوں کلیاں چھڑ کے آ گیا پر آ ویکھ میں تیرے گلشن چ کڈا سونا پھل محمد لے کے آئی ہاں کونین دے والی دی 6 سال دی عمر اللہ اللہ وہ بچپنے کی پابند اس خدا ذاتی صورت پہ لاکھوں سلام میرے آقا نبوت والی معصومیت لے کے تے آ کے دادا جان دی گودی چ بیٹھ گئے تھوڑی دیر دادا جان دی داڑھی مبارک نہ کھیل کے نا تے میرے آقا نے فرمایا دادا جی میں کدی کچھ منگیا تے نہیں تے دادا او جی دی کل کائنات دی کملی والا ہے سبحان اللہ سینے لگا کے آکھیا سونے کدے مانگ کے ویچ دے سکے میں ساری کائنات تیری زلف دے کھنڈا تو وار دے آکھیا جی نانا جی دادا جی اجازت ہوئے تے میں امنی دے نانکے مدینے ہوں ہوا ماں دادا جان نے اس ویلے قافلے دا انتظام فوراً کیتا اپنی خاندانی غلامہ حضرت ام ایمن و برکت نام دی عورت حبشن میرے نبی دی خدمت لے نال بھیجی قافلہ مکے تو مدینے وال جا گیا 1.5 مہینہ میرے نبی نانکے مدینے رہے کونین دے والی اپنے والد گرامی دی قبر ان پر تے حاضری دیتی 1.5 مہینے کے بعد قافلہ جدو مکے پر ٹریا نا واپس راج ایک پہاڑی آئی جدا نام مقام ابوا اس پہاڑی کے اچانک سیدہ آمنہ میں بڑی شدت کا بخار ہو گیا غشیر دورے آ رہے سیدہ آمنہ بے ہوش ہو گئی یہاں تے کونین دے والی نے اپنی گود جو ماں دا سے رکھے کدے متھا چم دے کدے ماں دے رخسار چم دے کملی والے 6 سال دی عمر مکہ بھی دور تے مدینہ بھی دور نان کے بھی دور تے دادو کے بھی دور کونین دے والی رو رو کے ماں دیوں امتھے دے آنے کوسا دے کے کندے امایا کھا کو تیرا محمد پیاروں داری اماں اٹھ میں نو سینے نہ لالے نوجوانوں سیدہ یا میرا دیا آخری میں دیا گیا نبی دی ماں نے آخری میں لیکھیاں کر لیا کہ اٹھ کے کملی والے نو سینے نہ لالے آخری ہچکی آئی سیدہ یا میرا رو کے فرما دیا نے سونے آیا جا جبی والی ماں میں سینے
دی گودی جو سونا رکھے آؤ فرما دیا نہیں اما میں چلی آؤ یہ دا باپ کوئی نہیں یہ دی بہن دا ویر بھی کوئی نہیں اج ماں مٹر چلی آئی جنہ بھی ماں چھڑ جاندیاں نے اولادا نکرا چگا کے روندیاں نے او دھیاں دیوانا لگ کے روندیاں نے فرما دیا میں ٹر چلی آؤ میرا محمد روے نا اینو ماں والا پیار بھی دینا اینو پیار والا پیار بھی دینا نوجوانوں میرے نبی دی ماں دی ہچکی آئی کہ بلے روح نے برباد کی تھی پتہ نہیں میرے نبی کی سنت نال روئے ہیں نوجوانوں میاں صاحب فرما دینے کہ ماما والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے فرمایا ماما والے رو رو آپے چپ کر جاندے جدو میں ماں باپ دا ذکر چھڑے میں تے 6 سال دے بچے نو بھی روندا ہی ویکھیا تے 90 سال دے باپ نو بھی روندا ہی ویکھیا میری ملت دے نوجوانوں میرے سیالکوٹ دی تاریخ دیکھو بہت بڑے خطیب گزرے انہاں دا نام سی حضرت مولانا محمد یوسف سیالکوٹی رحمۃ اللہ علیہ آپ اپنی تقریر فرماتے ہوں گے سن کے جب میں جلسے تے تقریر کرن جانا ہوتا ہے لوگ اشتہارہ کے میرا نام لکھ دیتے تو میرے نام دے نال لوگ القابات لکھتے ہیں خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ فرماتے لوگ میرا اتنا لمبا نام لکھ دیں میرے نام دے نال القابات لکھ دیں پر میرے کلیجے میں ٹھنڈ نہیں پہنتی پر جب ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جا کے ہوندی ہے جلسہ سننا ہے ہن جدوں تساں گھر جانے تے رات ادھی دا ویلا ہو جانا تے دیکھ لے جے ماں جاگدی ہوندی میں 22 سال گزر گئے خطابت کردا انہاں 22 سالاں دے اندر میں دنیا گلی گلی پھر کے ویکھ نوجوانوں میں روزانہ مختلف اوقات جو مختلف شہروں میں جو پاکستان کے مختلف وقت چکھا رہا ہوں میں بڑا یاد ہے کہ رات تقریباً 2:30 بجے دا ویلا سی میں کسی پروگرام تو واپس آیا تو میں گلی چ گزر رہا تو ایک مائی وڈیری جی میں گلی چ بیٹھی دروازے چ ویکھی میں روکے تو پوچھا اما جی رات میں اس ویلے گلی چ خیریت نہ بیٹھے ہو خیریت تے کیوں بیٹھے ہو کوئی پریشانی او مائی صاحبہ میں کہنے لگی حافظ جی وہ منظور اجے کام تو نہیں آیا پتر اجے کام تو نہیں آیا پھر رات دے 2:30 بجے نے تے ماں گلی چ بیٹھی اس ماں نو بستر تے نیند نہیں آ رہی تے آرام تے ویڑے چ بھی سکون نہیں پیا ملتا گلی چ دروازے چ بیٹھی اجے ماں نو چھڑک مار لے جو تے جڑے ابو نو ہو کر کے بلا لے تسی کدے لیٹ ہو جاؤ نا تے انہاں ماپے نو تواڈے بعد سکون تے نکلنا مولانا یوسف سیالکوٹی فرماتے ادھی رات ویلے میں گھر جاواں تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگدی ہوندی تو میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھ تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے میں جوس با آ گئے اسی نہیں سمجھتے لوگ بار حضرت صاحب کہتے ہیں حضور کہتے ہیں علامہ صاحب کہتے ہیں مفتی صاحب کہتے ہیں لوگ باہر ہاتھ چوم دے پر وہ گھر سے جڑی ان پڑھ تے پینڈو جی ماں ہے نا سادی جی انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا انہوں یوسف کہنا بھی نہیں ہوتا بس وہ پینڈو جی ماں سادگی نل کے لیے وہ یوسفا تے آگے فرماتے سن ادھی رات ویلے ہورے کیڑے پیار نہ یوسفا کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے
چیمہ صاحب، چٹھا صاحب، راجپوت صاحب، رانا صاحب، جٹ صاحب، بٹ صاحب، ملک صاحب، چودھری صاحب، کہن والے زمانے چا لکھاں بھی ہون او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاتی ہے نا، اے ماں ٹر گئی نا، رات نو سرانے کا سر دے کے رویا کرے گا، کوئی اونج بلاوے جو میں امی بلاوے سی، کوئی اونج بلاوے جو میں ماں بلاوے سی، پر اونج کون بلاوے جو میں ماں بلاوے، کوئی ماں ورگا ہوئے تے ماں ورگا بلاوے۔ میری ملت نوجوانوں انہاں دے سامنے کدھرے اونچا نہ بول گیا جے، کدھرے انہاں کی بے ادبی تے گستاخی نہ کرے، ماں دی قدر کچھ نہیں کرے، میرے نبی کو بھی کچھ نہیں۔ یقین کریا جائے میرے نبی عشاء دی نماز پڑھ دے، سلام پھیریا تے امام بہقی فرما دے میرے نبی مڑ کے ویکھیا تے اکھنوں دی انج تیار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے پھر دے جو میرے نبی دے اکھنوں پہ ڈگ دے۔ صحابہ عرض کی ماہیا کیوں کیا رونا، تیری زلف دے کلوں تو پتر وار دے کے سونے تو کیوں رونا؟ فرمایا صحابہ میں امی کی یاد پہ ہوندی، ماں یاد آ رہی۔ فرمایا جی میرا دل کر دے کد میری ماں آمنہ زندہ ہو گئی اور کمرے چ میری ماں بیٹھی ہو گئے تے حجرے چ ماں ہو گئے تے میں تے عشاء دی نماز پڑھ دو تے نماز دے دوران میری ماں دی آواز آوے میں تیرے پتر محمد میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کردا امی دی آواز آوے میں رب دی نماز چھڈ کے ماں دی گل سن کے کہوں کہ ماں دی بولی دی قدر کچھ نہیں۔ بھائی ساجد ملک صاحب میرے کو نہ چند دن پہلے لمحہ صاحب کے بڑے بڑے نے جب بابا جی بیٹھے میری عادت ہے پوچھنا، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آصف صاحب اپنی تے دکھاں چ گزر گئی، غماں چ گزر گئی، غربت چ گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے تو کوئی امریکہ چلا گیا، کوئی یورپ چلا گیا، کوئی یوکے ٹر گئے، اللہ نے کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دے دیتیاں، رب نے بڑے فضل ہو گئے، بڑا کرم کیا۔ میں کہا بابا جی دل کو حسرت ہوئے، کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسد تو نہیں، رب نے ساری پوریاں کر دیتی ہیں، رب نے بڑے کرم ہو گئے، بڑیاں خوشیاں، پر بابے دی آنکھ میں دیکھا تے موٹے موٹے پتھر۔ میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی میں کے دل کردا کدے ہن ماں ہوے نا، کدے ہن ماں ہوے دل کردا نا ان کوٹھی آ کے کار آ کے ہن کدے ابو ہومن تے میں سیروں کراں، ان خوشیاں آئیاں تے کدے ماں ہوے نا، پتہ لگیا یاد پھر ساری زندگی یہ ہوندے نے، دکھ آ جائے خوشیاں آ جان یاد ماں پہ ہوندے نے۔ آر گڑی رحمت اللہ علیہ فرما دینے بے شک مگروں لذت دیں دی بات دنوا والی پھر نہیں لبدی دنیا در الفت ماں والی
دیتی اج میں ماں نو مل کے آیا گلا کر کے آیا کلمہ پڑھا کے تاجدار ختم نبوت زندہ باد فرمایا آشاج میں فرمایا آشاج میں اپنی مان میں کیا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ دے جدہ نہ ہی آمنہ آمنہ کرتے مانا ہی نہیں مانتا دی کلمہ اس واسطے پڑھایا کہ میری امت بھی شامل ہو جائے میں قیامت میں امت ہی والی شفاعت بھی کروں میری ملت نوجوانوں ماں اے محرم شریف کا چند چڑھے میں اہل بیت طہار دی بارگاہ میں اپنی تے تہاڈی حاضری بھی لگوا جاؤں بھائی آصف نذیر صاحب کہتے ہیں نا سیدہ زہرا پاک نے امام حسن امام حسین سیدہ زینب تے حضرت بی بی کلثوم نے بلایا تے چاروں بچے بٹھا کے نا تے فرما دیا نے حسن بیٹا حسین بھی میرے نہ کھانا کھاندا ہے زینب بھی میں ان ماں والا تے میرے نال بیٹھ کے کھانا کھاندی تے کلثوم بھی میرے نال ام کلثوم کھانا کھاندی حسن بیٹا تو میرا بڑا پتر ہے بیٹا تو میرے نال بیٹھ کے کھانا کیوں نہیں کھا لیا میرا بھی دل کرتا حسن میرے نال کھانا کھا لیا پتہ نہیں اس ماں نے کیسی تربیت کی تھی بیٹے تھی امام حسن رو پہ تھے عرض کی تھی امی میرا بڑا دل کردا میں اپنی امی دے ہتھوں کھانا کھاواں تے امی دے نال کھاواں فرما کھاندا کیوں عرض کی تھی امی ایک دن مینوں خیال آیا کہ میرے تے میری امی دے درمیان کھانا ہوے اس لقمے تے میری نگاہ پہ جائے اس لقمے تے میری ماں دی نگاہ پہ جائے تے میں وہ لقمہ پہلے پکڑ کے اٹھا کے کھا لواں کدھر میری ماں دی بے ادبی نہ ہو جائے میری ماں کی ادبی نہ ہو آئی ماں دا میری ملت نوجوان علماء دے اجتماع وچ دعویٰ کر رہا ممبر رسول تے لے کے میں علماء دا واسطہ بردار ہوں مگر میرا دعویٰ ہے کہ نبوت صحابی کے تو بعد اگر کسی کو مقام تے مرتبہ ملے ہے دنیا تے دین دا او ماں دی دعا نہ ملے تسی پوچھو کہ آسی صاحب اتنا بڑا دعویٰ میں کہنا چاہنا کہ ماں دعا کرے تو پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مرتبے نے چاہے ہو تابعین دا ہوئے تبا تابعین دا ہوئے بلکہ سید التابعین خیر التابعین انہاں دا مقام بھی ہوئے جب تک وہ جو ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملتا میں ایک ایک اپنے دعوے تے دلیل پیش کراں تے بے شمار دلائل میں نے یاد آ گئی ماں بخارا شہر دی ماں پائی ساجی تھی اور نوجوان بچی دی شادی ہوئی ہر عورت دی طرح انہوں بھی تمنا کہ یاد ہے میں نے کہتے پتر دے میں سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیہ بھی مگیا کر کر عذر بہانے اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر عطا کر تے نالے رو کے کہہ لگی یا اللہ پتر دے میں گنا تے میں محمد عربی دی دیوانی ہاں تے پتر دا نام بھی محمد ہی رکھا بھی تے کہہ لگی تیرے نبی دا دین دا عالم بنا بنی اللہ نے دعا قبول کی تھی رب نے بڑا سونا جا لال ماں نو دیتا ماں بڑے چاون نال پال رہی پر اس دن ماں دا کلیجہ کمب گیا جب پتر ٹورن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کیتا پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ گئی ماں نو خیال آیا ڈگ دا کیوں غور کیتا تے دیکھا پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھیاں چ نور کوئی نہیں پتر پیداشی نبی نہ پیدا ہو جائے ماں دا کلیجہ نکل چلے گا ماں نے جا کے سجدے جس سر رکھ لیا عرض کر دیئے یا اللہ میں دانی سی مگیا میں سے مگیا سی پتر دینے جایا لی بناوانگی عرض کر دیئے کھا تو نبی نو ہے عرض کر دیئے ربا جنو تیرے محمد نور لباستائی میرے محمد آنکھا نور دے کس چردن ماروئی ماں بھی رویا رویا سجدے جی
ہوئے مرتبہ ماں دی دعا نہ ملے جب تک بچہ ماں دی دعا شامل نہ ہوئے یہ مرتبہ تے مقام ملتے نہیں